نظم دا عنوان ہے تعلق۔ انسان پیدا ہوندا ہے، بچپن ہوندا ہے، لڑکپن ہوندا ہے، جوانی آندی۔ ہر جوان اس لفظ دی گول دے وچ شروع ہو گیا، تعلق۔ ہر بندے دا شوق ہوندا ہے کہ میں تعلق بنائیں۔ میں تہانوں ایہہ دسنا ہے کہ اس تعلق دے اُتے خرچہ کی ہوندا ہے، ایہدے لاگ پتر کے نیں، ایہہ اوکھا کتنا ہے۔ میں تہانوں ایہہ دسنا۔ اس گوٹھ والے بندیو، کوئی تھوڑی میرے نال تسی وی توجہ رکھو۔ بیٹھے جے ہو تو کوئی تاں کریندے ہی رہو یار۔ مہربانی۔ توجہ۔ اسی آپ ہکی وسیب دے بندے آں، اساں کیہڑے باہروں آئے ہوئے؟ تہاڈا تے ساڈا تاں ہکو وسیب۔ تعلق روز نہیں بندے۔ واہ واہ۔ ایہہ بہوں نازک مزاج ہوندے نیں۔ بڑی مہربانی۔ تعلق روز نہیں بندے، ایہہ بہوں نازک مزاج ہوندے نیں۔ ایہہ ترٹ جاون تاں جڑدے نہیں، نہ وت قابل علاج ہوندے۔ بڑی مہربانی۔ تعلق روز نہیں بندے، ایہہ بہوں نازک مزاج ہوندے نیں۔ ایہہ ترٹ جاون تاں جڑدے نہیں، نہ وت قابل علاج ہوندے نیں۔ ایہہ کوشش نال نہیں بندے، مقدراں نال بندے ہن۔ لفظ ہوندے ساڈے کول، ڈانگاں شانگاں تاں ہوندیاں کوئی نہیں۔ بڑی مہربانی۔ ایہہ کوشش نال نہیں بندے، مقدراں نال بندے ہن۔ اللہ دی قسم ہے، زمانہ چھاڑیے تاں وچوں دو بھائیوال بندے ہن۔ بڑی مہربانی۔ ایہہ کوشش نال نہیں بندے، مقدراں نال بندے ہن۔ زمانہ چھاڑیے تاں وچوں دو بھائیوال بندے ہن۔ رقم تاریخ ہوندی ہے تاں ماضی حال بندے ہن۔ جے خود ڈھلیے کٹھالی وچ تاں ایہہ ڈھال بندے ہن۔ جے خود ڈھلیے کٹھالی وچ تاں ایہہ ڈھال بندے ہن۔ سجن رکھنا تاں ایں سمجھو ننگی تلوار تے ٹرنا۔ بڑی مہربانی، تہاڈی سمجھ توں میں قربان۔ سجن رکھنا تاں ایں سمجھو ننگی تلوار تے ٹرنا۔ مہربانی، بہت شکریہ۔ سجن رکھنا تاں ایں سمجھو ننگی تلوار تے ٹرنا۔ کیوں؟ انہاں دے مان ہوندے ہن، انہاں دے دل تے راج ہوندے ہن۔ تعلق روز نہیں بندے، ایہہ بہوں اوکھے مزاج ہوندے۔ تاں اگلا مصرع، ایہہ پودے صاف نیتاں دی زمیناں تے اگائے ویندے۔ بڑی مہربانی، مہربانی۔ ایہہ پودے صاف نیتاں دی زمیناں تے اگائے ویندے۔ انہن پانی دی جا تے عرق ہنجواں دے پیوائے ویندے۔ ایہہ پودے صاف نیتاں دی زمیناں تے اگائے ویندے۔ انہن پانی دی جا تے عرق ہنجواں دے پیوائے ویندے۔ توجہ نال بد نظراں دی نظراں توں بچائے ویندے۔ ایہہ موسم دے مطابق خاص دھپ چھاں تے رکھائے ویندے۔ ایہہ راتاں جاگ کے کٹیے تاں پھلدار بندے ہن۔ ایہہ پچ جاون شفا بندے، نہ پچن تن دا کھاج ہوندے۔ تعلق روز نہیں بندے، ایہہ بہوں نازک مزاج ہوندے۔ مارکا بھائی، اگلا مصرع تیاری کر پاؤ، انشاءاللہ مزہ آسی۔ بڑی مہربانی۔ ایہہ شوق کتنا پیچیدہ ہے، جے سمجھن کان سر لگدا ہے۔ ایہہ شوق کتنا پیچیدہ ہے، جے سمجھن کان سر لگدا ہے۔ ایہدے بہوں لاگ ماگے ہن، حیاتی دا صبر لگدا ہے۔ توجہ، اتھے پرچون نہیں چلدی، ایہہ تھوک وچ گھر دا گھر لگدا ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ایہہ شوق کتنا پیچیدہ ہے، جے سمجھن کان سر لگدا ہے۔ ایہدے بہوں لاگ ماگے ہن، حیاتی دا صبر لگدا ہے۔ اتھے پرچون نہیں چلدی، ایہہ تھوک وچ گھر دا گھر لگدا ہے۔ ایہہ تاں جا کے کسے دل وچ محبت دا شجر لگدا ہے۔ اللہ دی قسم ہے، نہ اپنی آن راہندی ہے، نہ اپنی جان راہندی ہے۔ انجے اگلے منیندے ہن جیویں کہیں دے رواج ہوندے ہن۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ انجے اگلے منیندے ہن جیویں کہیں دے رواج ہوندے ہن۔ تعلق روز نہیں بندے، ایہہ بہوں نازک مزاج ہوندے ہن۔ آخری مصرع جی نظم دا، ایہہ او منزل ہے کوئی رستہ جیندا ہموار نہیں ہوندا۔ ایہہ او منزل ہے کوئی رستہ جیندا ہموار نہیں ہوندا۔ ایہہ شیشہ کتھے ترٹ جاوے، کوئی اعتبار نہیں۔ ایہہ او منزل ہے کوئی رستہ جیندا ہموار نہیں ہوندا۔ ایہہ شیشہ کتھے ترٹ جاوے، کوئی اعتبار نہیں ہوندا۔ ہوندی تعمیل حکماں دی، کوئی انکار نہیں ہوندا۔ ایہہ سولی تائیں وی لے ویندا ہے، ہنجے دیدار نہیں ہوندا۔ ایہہ سولی تائیں وی لے ویندا ہے، ہنجے دیدار نہیں ہوندا۔ نہ اپنے ہتھ حیات ہوندی، نہ اپنے ہتھ برات ہوندی۔ ایہدے اپنے وسیب ہوندن، ایہدے اپنے سماج ہوندن۔ تعلق روز نہیں بندے، ایہہ بہوں نازک مزاج ہوندن۔ کیا بات ہے! میں دوہڑا پیش کر رہیا جی۔ جی؟ اچھا یار۔ ڈبہ پیک جی، انشاءاللہ۔ وڑی اندر جدوکی زہر انا دی، بوٹا سک دا پھلن نہ دتا۔ وڑی اندر جدوکی زہر انا دی، بوٹا سک دا پھلن نہ دتا۔ تقدیر دے اپنے فیصلے ہوندن، دیہوں اس وی ڈھلن نہ دتا۔ توجہ، بالآخر سجن جدا ہو گئے، مجبوریاں ہلن نہ دتا۔ اللہ دی قسم ہے، لگی تھڑک حیات جنازے توں، کہیں کول تے ہی رلن نہ دتا۔ اگلا شعر جی۔ میں آہنا اگلا چھوڑ۔ اساں چاولاں آر ونڈی کے ڈٹھا ہے، پھکے سجن مریندے وگ گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اساں چاولاں آر ونڈی کے ہی ڈٹھا ہے۔ اللہ دی قسم، اس دور وچ چنگا بندہ جیہڑا نا، او سب توں وڈا کملا اوہی۔ بڑی مہربانی۔ اساں اپنے کنیں سنیا تے اکھیں ویکھیا ہے۔ بندے اپنے لگدا بنا کے اس نوں لٹ کے تے سائیڈ تے کھلو کے آہدے ڈاڈھا کملا جھلیا ہویا ہے۔ اساں چاولاں آر ونڈی کے ہی ڈٹھا ہے، پھکے سجن مریندے وگ گئے۔ اللہ دی قسم ہے، ہتھوں ڈھٹھا ہویا دانا چایا ہی کئی نہ، لتاں ہیٹھ دیندے وگ گئے۔ تے پراں ونج اکھیونے واہ کملا، پراں ونج اکھیونے واہ کملا، ایہا چرٹ کریندے وگ گئے۔ او دکھ جدن حیات مکوڑیا سنیا، چڑے بھور سٹیندے وگ گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کئی مومل قسم دے سنگ ہوندن۔ مہربانی۔ بالکل نواں شعر جی۔ کئی مومل قسم دے سنگ ہوندن۔ مومل لفظ ہوندا جیندا معنی کوئی نہیں ہوندا۔ ہاں، جیویں پانی شانی، منجی شنجی، آ میں یار مطلب ایہہ جیہڑے مومل لفظ ہوندے۔ انجے کئی تعلق وی، دوست وی انجے ہوندے۔ کئی مومل قسم دے سنگ ہوندے، جنہاں دا حال شال کوئی نہیں ہوندا۔ بڑی مہربانی۔ کئی مومل قسم دے سنگ ہوندے، جنہاں دا حال شال کوئی نہیں ہوندا۔ آ جیویں